محمد مصطفى صلى الله عليه وسلم او دا غیر پیغمبر زندگی منتا معلوم دا اگر دا بچپن نا پخپل جبا دا دروغ یو چکے ندا استعمال کرے اگر دا خلق پا نظر کے امینو دا مکی خلق با مانتون دا اگر سرکی خود لے اگر مگا دا یو اللہ عبادت درو بننو چدا اللہ تعالی سرپ ذات و صفات کسور کم شرک نشتا مگا پاگبان ایمان راو او دا کسان پا مگا ظلمون کئی مگا دا دا ظلم ندل ترا تختی دی بادشاہ غصہ شو اگر خلق تا گئی دا سے خلق دا خباکی دا مخلوق تے تا سو پدائی ظلمون کڑی دی لرکی دا حدایا و تخفی دا حدایا و تخفی ما تا ندی مندوری ظالمانو ستا سو دا ظلم ندا تا سو دا خدای مخلوق تے دیر پریشان شو جو گورا دا دی کسانو لگیا دا طرفتاری دا حبشی بادشاہ پر پخپلا کی بیا سلاو کا چی بیا وردو چی بادشاہ سلامت دینا دا عیسیٰ علیہ السلام بارکی تب پورتو کا آخو عیسائی ہو دی دا عیسیٰ علیہ السلام بارکی دیرے دا گستاخی و دا بیدہ بھائی خبری کئی اگر بیا رہا ہو وقتا چلکستا تو خلاف شکایت دے چیتا سو دا عیسیٰ علیہ السلام او دا بی بی مریم بارکی حضرت جعفر جواب ورکی چنگا خواہی تدیر دے احترام پا نظر گورو دنگا قرآن مجید کی خو دا حضرت عیسیٰ علیہ السلام او دا بی بی مریم ذکر دے او آیا تونے ورطا تیر کر دا حبشی بادشاہ چی دا قرآن آیا تونے دا حضرت عیسیٰ علیہ السلام بارکی دا بی بی مریم بارکی اور دے جڑلی بیدائی دا پاکی دا مخلوق اے دے عیسیٰ علیہ السلام بارکی دیرہ پاکی دا کی دل رہے عیسائیان پہ چکم سمجھدار عیسائیانی اگئی دا قرآن مجید دا آیاتون واؤری اگئی بیا جڑا گئی لخپلا چھ بیت المقدس تتر ہو ما بیت المقدس کی دا بی بی مریم قبر دے دا بیت المقدس چون پہ غربا لے دے مسجد اقصا و مسجد صخرہ مرگرو بیا رضو دا بی بی مریم قبر ترو دا غی غر رچ سڑا را کل سیلان دے وادی کی دا بی بی مریم قبر دا پا پرنو بورتا کنی بی نونگا لارو دا بی بی مریم قبر تا اغید آلمان آلتا بلا فوتوگان مصری دا دان نجور کردی دی چکل حضرت عیسیٰ علیہ السلام اغید پا پانسائی مانے خیلی او بیا پانسائی